لوگو تسی احباب اس بات تو بخوبی واقف آگاہ ہو کہ عرصہ 3 سال تو حکومتی بربریت، ظلم و ستم، تشدد دا نشانہ بنن دے بعد اسٹیج تو ممبر و محراب تو دور رہن دے بعد اور تسا احباب دے نال ہم کلام نہ ہون دے اور پھر 10 ماہ تو فالج جیسی شدید بیماری دا شکار رہن دے بعد اسے بیماری دی حالت وچ میں صرف اور صرف اللہ دی رضا دی خاطر تسا احباب دے سامنے باوجود علالت دے خطبہ جمعہ واسطے حاضر ہویا۔ اللہ دے حضور میری التجا اور دعائے کہ اللہ اے عرصہ 3.25 سال دے بعد بیماری دے عالم وچ صرف تیری رضا دے خاطر میری حاضری اینا تمام دوست احباب دی تشریف آوری اللہ اپنی بارگاہ وچ قبول فرما کے کل قیامت والے دن ذریعہ نجات بنا دے وے آمین آمین۔ حضرات جیڑیاں 2 آیتاں میں تلاوت کیتیاں نے اینا دے اندر اللہ خالق و مالک نے انسانوں زندگی گزارن دا اپنی بارگاہ دے اندر قبول و منظور ہوندا اپنے گناہ معاف کروان دا ایک طریقہ، ایک ضابطہ، ایک سبق وہ ساری دنیا دے لوگاں نو سمجھا دیتا ہے۔ اے دنیا جہان دے لوگو، اگر تسی یہ چاہندے ہو کہ کل قیامت والے دن اللہ ساڈے تے راضی ہو جائے، سجے ہاتھ وچ اعمال نامہ نصیب ہو جائے، پل صراط تو گزرنا آسان ہو جائے، نامہ اعمال تولن دے وقت
نیکیاں والا پلہ بھاری ہو جائے، برائیاں والا ہولا ہو جائے۔ آخر زمان نبی دے ہتھاں وچوں اللہ جام کوثر عطا کر دے اور جنت دا سرٹیفکیٹ عطا کر دے، او دے واسطے ایک توانو طریقہ دس دیتا ہے۔ اللہ فرماندے نے اس طریقے تے تسی چل دے رہو، او دے تے عمل تسی کر دے رہو، اس رستے تے تسی گامزن رہو۔ میں دنیا وچ بھی کامیابی عطا کرانگا تے آخرت وچ جنت دا سرٹیفکیٹ عطا کرانگا۔ او طریقہ، او سلیقہ، او رستہ، او ضابطہ ذرا نوٹ فرما لو۔ صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے عرض کی تھی، آقا کل قیامت والے دن تہاڈا ساتھ کیویں ملے گا؟ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا، او میرا ساتھ منگن والے ہو، او دے واسطے تیاری کی کیتی جے، زاد آخرت کی تیار کیتا جے۔ صحابی عرض کردہ آقا صلی اللہ علیہ وسلم ہور تے میرے کول کوئی چیز نہیں، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں اللہ نال تے تواڈے نال دل و محبت کرنا، جو تسی فرما دیندی ہو میں او دے تے عمل کرنا، تواڈے حکم تے تواڈی فرما برداری اطاعت کرنا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا، اے میرے صحابی، اگر تو میرے نال سچی محبت کرنا ہے، میری اتباع تے فرما برداری کرنا ہے، میرے فرامین نو مننا ہے، انہاں تے عمل کرنا ہے، تے میں محمد صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں سن لے، میں رب دا نبی تینوں بشارت دے رہا کہ کل قیامت والے دن اللہ تینوں جنت وچ میرا گوارڈ نصیب کرے گا۔ ذرا قرآن دے الفاظ وال غور کر لو۔ مولا فرماندے نے، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان وچوں اعلان کر دیو۔ نبی دی زبان کیڑی ہے؟ مولا فرماندے نے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى
وما ينطق عن الهوى إن هو إلا وحي کہ آمنہ دلال اونی دیر تک گالی نہیں کر دے جنی دیر تک جبریل نہیں آ جاندہ تے جبریل امین اونی دیر تک آؤندہ ہی نہیں جنی دیر تک عرشہ تو رب نے پیج دیندہ آقا کی فرماندے نے ان کنتم تحبون اللہ اے دنیا دیو لوگو چھوٹے ہو یا بڑے ہو امیر ہو یا غریب ہو طاقتور ہو یا کمزور ہو رنگ دے کالے ہو یا گورے ہو اکو کم ان کنتم تحبون اللہ اگر تسی یہ چاندے ہو کہ اللہ تو آڈے نال پیار کرے اے سارے دا دل کردہ ہے نا کہ اللہ محبت کرے کردہ جے اللہ سارے انو نصیب فرما ان کنتم تحبون اللہ اگر تسی چاندے ہو کہ اللہ پیار کرے پھر او دے واسطے ایک کو شرط مال و دولت دی نہیں جاہ و جلال دی نہیں شان و شوکت دی نہیں مربع زمینہ دی نہیں کوئی عہدیاں دی نہیں بلکہ ایک کو یہ فَاتَّبِعُونِی میں محمد دی اتباع کر لو جدو میرے پیغمبر دی تسی اتباع کر لو گے اللہ فرمان دینے یحببکم اللہ میں رب پھر تو آڈے نال پیار کرانگا تسی میرے نبی دی منی جاؤ تے میں تو آڈی مندہ جاواں گا لوگوں کم مشکل نہیں کم موقع نہیں صرف دل نو سمجھان والی گل ہے اور دنیا تی ایک مثال بنی ہے کسے بڑے بندے کولو کوئی کام لینا ہوئے اسی او دا عزیز او دا قریبی او دا رشتہ دار کوئی او دا ایسا دوست لبنے آ کہ جدی او گل موڑدہ نہ ہوئے جدو او بندے نو اسی کہاں گے او جا کے اس بندے اگے ساڑی شفارش کرے گا او گل منن تے مجبور ہوئے گا اللہ آندے نے کو شرط دنیا دیو لوگو میرے محبوب دی تسی منی جاؤ تے تو اڈیاں ساریاں میں مندہ جاواں گا یحببکم اللہ اللہ تو اڈے نال پیار کرے گا تے اے پہلا انعام دوسرا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تو اڈی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا اللہ تیرے کل اختیار قوت ہمت کیے مولا فرمان دینے میں جو کرا منو کو پوچھن والا نہیں میرے کلو سوال کرن والا نہیں میرے آرڈر تے میرے حکم تے کوئی دم مارن والا نہیں دنیا دا ہر انسان وہ منو جواب دے وے لیکن میں رب کسے نو جواب دین والا میرے کولو کوئی پوچھ کرن والا نہیں اور دنیا دیو لوگو تسی میری من کے
میرے محبوب دی منی جاؤ میں تہاڈیاں مندا جاواں گا واللہ غفور الرحیم اللہ بخشن والا بڑا مہربان ہے اگلی آیت وچ کی فرمایا قُلْ اطیعوا اللہ والرسول اللہ دی اطاعت کرو تے او دے پیغمبر دی اطاعت کرو دو چیزاں لوگو ایک باپ ہوندا ہے ایک ماں ہوندی ہے جیڑا پتر تی باپ دی ماں دی گل مندا ہے اونا دے حکم تے چلدا پھردا ہے دن رات اونا دی فرما برداری چے گزاردا ہے ماں باپ اس بچے دی ہر گل جائز تسلیم کر دینے او دے تے راضی بھی ہوندے نے تے ہر جگہ تے او دی تعریف بھی کر دینے اسی طرح لاہوریو جیڑا اللہ دے حکم تے اللہ دی مننے گا تے او دے محبوب دی مننے گا انعام گندے جایا جے سجے ہاتھ وچ اعمال نامہ نیکیاں والا پلہ پاری پل سرات تو گزرنا حوض کوثر دا پانی پینا جنت دا داخلہ نصیب ہونا اور سب تو بڑا انعام اینا نالو ود کے اللہ دا دیدار نصیب ہونا لاہوریو گل ذرا نوٹ کر لیا جے جمعے وچ اللہ منو توانو سارے انو قیامت والے دن دی رسوائی تو بچا کے اللہ عزت نصیب فرمائے جدو جنتی جنت میں چلے جان گے اپنے محلہ میں بیٹھے ہون گے انہوں ایک آواز آئے گی اے جنتیو اللہ جی کی حکم اللہ فرمان گے کوئی اور چیز بھی چاہی دیجئے کوئی اور چیز بھی ہن میں گنن لگا جنوں عمال نامہ سجے ہتھوے نیکیاں ود گئیاں پیغمبر دی شفاعت مل گئی حوض کوثر دا جام مل گیا جنت دا داخلہ مل گیا آکھو گیا فجی انہوں ہور کی چاہی دے اللہ فرماندے نے جنتیو اے سارے انعام ایک پاسے اینا سارے نالو ود کے انعام میرا کلہ دیدار ایک پاسے صحابی نے عرض کی تھی آقا صلی اللہ علیہ وسلم سونیا اللہ دا دیدار کیویں ہوئے گا فرمایا سورج طلوع ہندہ ہوئے جی میں آسانی دے نال تسی انہوں ویکھ لیندے ہو چاننو رات دے ٹائم چمک دا ویکھ لیندے ہو ایویں آسانی دے نال تسی اپنے رب نو بھی ویکھ لو گے شرطی کوئی ہے کہ پیغمبر دی اطاعت کرنی ہے فرما برداری کرنی ہے اپنی مرضی کرنی اگر اپنی مرضی کرانگے دنیاوی کام میں یار ماں باپ راضی نہیں رہندا تے جیڑے رب نے پیدا کیتا جیڑے محبوب دی امتا او جیڑا رب 70 ماما نالو ود کے پیار کردہ
وہ ایک چیز تے ناراض ہوندا ہے کہ میرے محبوب دی نافرمانی کرنی، یہ تے رب نے شروع تو ضابطہ بنا دیتا ہے، پاویں پیغمبر دا باپ ہے تے پاویں نبی دا بیٹا ہے۔ جیڑا نبی دی آنکھیں نہیں لگدا وہ بچ سکدا؟ آنکھوں گے دلیل دے۔ اللہ دے نبی نوح علیہ السلام نے 950 سال بعد کیتا، کنے سال ساڑھے، تے بندے کنے مسلمان ہوئے 80-85۔ اللہ والو حکم آیا محبوب کشتی تیار کر، کشتی تیار ہو گئی۔ جڑے منن والے نے رب دے حکم دے مطابق کشتی وچ بہ گئے، تے پتر کشتی وچ نہیں بیٹھا۔ نبی دی نظر پئی، آکھے آؤ پترا آ میری کشتی چے بہ جا۔ یا بنیا یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین۔ پترا اینا کافران دے نال نہ رل، اینا دے ساتھی نہ بن، میری کشتی وچ بہ جا۔ تے پتر دا عقیدہ نہ باپ نو مننے ہے نہ رب نو ایک مننے ہے۔ اندہ قال سآوی الى جبل یعصمنی من الماء۔ ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا، پانیاں کولوں بچ جاواں گا۔ تے باپ کی جواب دیندا ہے، قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ اے میرے پترا اج دے دن کوئی چیز نہیں بچائے گی، اگر کوئی چیز بچائے گی تے رب دی رحمت ہی بچائے گی۔ اجے باپ بیٹے دا مکالمہ ہو رہا ہے، گفتگو ہو رہی ہے، آپس وچ بحث مباحثہ ہو رہا ہے۔ وحال بینہما الموج، پانی دی چھال آئی تے پتر گوتے کھان لگ پیا۔ لوگو اولاد پاویں نافرمان ہوئے، باپ دی محبت جوش آئی جان دیئے، آکھیا میرے پترا بڑا سمجھایا سی کافران دا ساتھی نہ بن، اینا دی آکھے نہ لگ، پر تو میری نہیں منی، اج ہوتے کھان لگ پہ ہیں۔ تے نبی نے ہاتھ چکے کدی اگے بولو، آکھیا اللہ ان بنی من اہلی، اللہ تیرا وعدہ ہے کہ تیرے اہل نو بچاواں گا۔ اللہ اے میرا پتر ہے انو بچا لے۔ آواز ہوندی ہے قالا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح
فلا تسألنی ما لیس لک به علم انی اعیذک ان تکون من الجاہلین۔ نبی میں خون دے رشتے نہیں ویندا، میں رب عقیدے دے رشتے وینا۔ اے جے تیرا اہل ہوندا تے تیرے مگر ٹر پیندا۔ میرے نزدیک خون دا رشتہ نہیں، میرے تے نزدیک عقیدے دا رشتہ ہے، میرے نزدیک توحید دا رشتہ ہے۔ اللہ سارے انو عطا فرمائے۔ میرا تے قائد یزدانی شہید کہہ گیا، جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں۔ جو لڑ لگیاں سو اللہ نبی دے لڑ لا دے وے، جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں۔ اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی تھی نبی نوح دے پتر وانگو، اور جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں، غرقویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، اللہ جنت دا ٹکٹ عطا فرمائے۔ آمین سارے نہیں کہہ رہے، اللہ سارے انو نصیب فرما۔ آؤ او لوگو، گل میں کوئی عداوت دی نہیں کر لگا، میں کسی دی مخالفت دی نہیں۔ ایتھے تے کوئی کونسلر دی سیٹ لیندہ ہے، ٹکٹ لیندہ ہے، چیئرمین دی لیندہ ہے، کوئی ایم پی اے تے ایم این اے دی ٹکٹ لیندہ ہے۔ اے دنیا دی کامیابی ہے، اے دا آخرت نہ کوئی تعلق نہیں۔ آخرت دا تعلق کدھے نال ہے؟ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی۔ لاہوریا پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی۔ اے تے پتر اے تے باپ دی گل سن لو، اللہ دا نبی خلیل علیہ السلام۔ اے نبی کون ہے؟ اللہ نے ابراہیم علیہ السلام دی جد وچوں 80,000 نبی پیدا فرمایا۔ بولو کنا؟ 80,000۔ اللہ نے نبیاں دا دادا بنا دیتا، تے گالے تے بھی اتباع دی فرما برداری دی آئے گی۔ قرآن سن لو ذرا، جی کردہ جے سننو۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِ عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ
मालम याति का फत्तबिअनी आहदी का सिरातन सविया। ए मेरे अब्बा जी तुसी मेरे बाप हो, मैं तुहाडा बेटा, पर एक गल मेरी सुन लिया जे अब्बा जी, जेड़ा इलम रब ने मैनू दे दिता किताब दा, भावें तुसी बाप हो भावें तुसी बड़े हो, मैं छोटा। अब्बा जी तुहाडी भी इता तुहाडी भी निजात तुहाडी भी खलासी ता होएगी फत्तबिअनी, अगर मेरी पैरवी कर लोगे, मेरे पीछे लग जाओगे। अब्बा जी अगर अपनी मनमानी करोगे, अपनी मर्जी करोगे तो कामयाब होना। लोगों इको शर्त कामयाबी दी आखिरत दी के नबी दी इत्तबा करनी है, फर्मा बरदारी करनी है। अल्लाह सारे मक्के मदीने दी हाजरी नसीब फरमा। आमीन। दिल करदा जे जान नो अल्लाह बार बार ले जाए। आमीन। मेरे आका खुतबा इरशाद फरमा रहे ने मस्जिद नबवी विच असी जेड़ी है गल करने आ ना जी, फलां कर लीए ते हर्ज की है, फलां कर लीए ते नुकसान की है। आ दसा अपनी मर्जी दा नुकसान इंसान नू जहन्नम विच ले जाएगा। अल्लाह सारी जिंदगी दियां नेकियां ते रिजेक्ट करन दा कलम मार देंगे। आका फरमांदे ने, सिहाबा आ रहे ने, आका फरमांदे ने इजलिसू बैठ जाओ बैठ जाओ। एक सिहाबी अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह ताला अन्हो मस्जिद नबवी विच दाखिल हो रहे ने, एक पैर अंदर है ते दूसरा पैर, एक बारी फिर बोलो, एक पैर मस्जिद के अंदर है दूसरा बाहर है। उसे जगह ते बह गए। आका फरमांदे ने अब्दुल्ला मैं ये तो नहीं आख्या उत्थे ही बह जा। जवाब दिता सोनिया जदों तुहाडी आवाज मेरे कान विच पई मैनू कदम चुकन दी जुरत ना रही। ऐनू आंदे नहीं इताअत फरमा बरदारी। अगली गल सुन वाली जे, आका फरमांदे ने अब्दुल्ला अगे आ जा। एक बारी सारे बोलो की आख्या? फरमा बरदारी दा इताअत दा तरीका से किसी हाबी कोलो और सुन वहाबी कोलो। आख्या अब्दुल्ला अगे आ जा। हजरत अब्दुल्ला उत्थे बह के ना पैरा पारगा नू रिड़न लग पे, उठे नहीं। आका ने फिर फरमाया अब्दुल्ला मैं तेनू इंज ते नहीं आख्या। ते जवाब दिता सोनिया तुसा मैनू उठ के आउण वल्लों भी नहीं आख्या। मैं उठ के ता नहीं खलोता किते तुहाडी ना फरमानी ना हो जाए। तुसा सिर्फ अगे आउंदा आख्या, उठ के आउंदा नहीं आख्या। हजरात कहन वाला अपनी बोली च आंदा मुसव्वर खींच वो नक्शा कि जिसमें ये सफाई हो, उधर फरमाने मोहम्मद हो, इधर गर्दन चुकाई हो। और यज़दानी दा पैगाम हो ये लोगों, जन्नत दा टिकट, हौजे कौसर दा पानी, सज्जी हथ विच अमालनामा, पुलिस रात तो गुजरना, ये उस वक्त ही होएगा जदों पैगंबर दी इत्तिबा ते फरमा बरदारी होएगी। मस्जिद नबवी विच एक नमाज पढ़ी है ना, 1000 नमाज दा सवाब है। ते यारो मैं ते एक माड़ा जिहा तालिब इलम हाँ, तुसी इन्नी मुहब्बत दे नाल दूर दराज तो आए हो जुमा पढ़न,
ہن گل سن کے تڑپ جایا جے او خطیب آمینہ دا لال ہووے جمعہ پڑھان والا آمینہ دا لال ہووے سامعین صحابہ ہون مسجد نبوی دا بھی ثواب اور پیغمبر دے پیچھے جمعہ پڑھن دا بھی ثواب آقا نے نا جمعے والے دن فجر دی نماز پڑھ کے حکم دیتا میرے صحابہ آج تسی جمعہ فلانی جگہ تے جا کے پڑھنا ہے جنگ واسطے جانا ہے ایک صحابی رضی اللہ تعالیٰ عنہ پہلے انہاں دے حالات ماڑے سن اللہ نے دولت دیتی سواریاں دیتیاں ڈاچیاں دیتیاں اے صحابی دے دل وچ گل اے آئی جنگ وچ چلیا جانا ہے تے پتہ نہیں واپس آنا نصیب ہونا نہیں خیال چنگا ارادہ نیک ہے تے سوچیا اے کہ میں آقا دے مگر جمعہ پڑھ لما دسو نیت صحیح ہے کہ نہیں جیڑا اسی آنے ہیں نا میری تے نیت نیک سی اور یارو نیت نیک ہوئے تے عہدے تے پیغمبر دی مہر ہونی چاہیے صحابی نے سوچیا کہ نبی پاک علیہ السلام دے مگر جمعہ پڑھا ایک تے جمعہ دا ثواب دوسرا مسجد نبوی دا جمعہ اور خطیب آمینہ دلال آقا علیہ السلام دی نظر پئی جمعے وچ فرمایا فلاں صحابی جمعہ پڑھ کے جائیں نا منو مل کے جائیں جدو جمعہ ہو گیا صحابی آقا دی خدمت میں حاضر ہویا آقا فرماندے نے بھائی تو گیا کیوں نہیں قافلے دے نال کیوں نہیں گیا عرض کیتی محبوبہ میرا ارادہ میرا خیال میری نیت یہ تھی کہ جمعہ تو اڈے مگر پڑھنا اجر و ثواب بہتا مل جائے گا پتہ نہیں زندگی جے دوبارہ نصیب ہونا ہے کہ نہیں لاہوریوں نبی دا جواب سنو آقا فرماندے نے میرے صحابی جیڑے میری گل من کے چلے گئے نے روانہ ہو گئے نے جیڑا اوتے جا کے جمعہ انہاں پڑھیا جیڑا اجر انہاں نے پا لیا تو میرے مگر جمعہ پڑھ کے بھی وہ اجر نہیں پایا تے قرآن دا فیصلہ سن لو قیامت والے دن ایسے لوگ ہوں گے اللہ انہاں کو بچا کے رکھے اللہ فرماندے نے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ اللہ فرماندے نے کئی ایسے لوگ ہوں گے نمازاں پڑھ پڑھ کے تھکے ہوں گے روزے رکھ رکھ کے تھکے ہوں گے صدقہ خیرات کر کر کے تھکے ہوں گے او بڑیاں نیکیاں کر دے ہوں گے بڑے عمال کر دے ہوں گے مولا فرماندے نے پہاڑا جنہیں اچھے انبار لگ جان گے نیکیاں دے اللہ فرمان گے تسلا نارن حامیہ میرے او فرشتے ہوئے نانو پکڑ کے جہنم میں چھوڑ دے وہ اللہ نمازہ پڑھ دے رہے اسی روزے رکھ دے رہے صدقے خیرات کر دے رہے اللہ بڑیاں بڑیاں نیکیاں کر دے رہے مولا فرماندے نے اے ٹھیک ہے تسی کر دے رہے ہو پر اینا کمہ دے ہوتے میرے نبی دی مور نہیں سی اس واسطے میں انہاں نو قبول ہی نہیں کیتا تو اڈی پنجابی زبان وچ سمجھاواں گل ایتھے کوئی بندہ ہے او نوٹ لے کے 10 دا 20 دا 50 دا یا 100 دا 500 1000 دا لے کے کسے دکان تے جائے انہوں آندہ جناب ہے نوٹ رکھ لو 100 دا رکھ لو منو 100 دیاں چیزاں دے دیو نوٹ دے اتے بابے
محمد علی جناح رحمت اللہ علیہ دی تصویر ہے، حکومت پاکستان دی مور ہے، وہ سودا لے کے آ جاندہ ہے۔ ایک دوسرا بندہ جاندہ ہے، وہ گھر وچی نوٹ بنا کے نا اتے اپنا ابا بھی باندھا ہے تے دادا بھی بٹھاندہ ہے، ابے دی بھی فوٹو دادے دی بھی، پھر اتے تیسری پر دادے دی بھی، جا کے انہوں آندہ ہے جناب او دے نے ایک بابا لے آندہ تھی تے میں تے 3 کٹھے کر کے لے آندے نے، منو چیز دیو، او پولیس نو فون کر کے آکے گا ایس بندے نو پڑھو، انہوں آکے گا سودا لینا ہی کہ جیلے جانا ہی، او اگو آندہ ہے پایا تیرا دماغ خراب ہے، وہ دے کل ایک بابا سی ہو چولی پر کے لے گیا، میں 3 بابے لے کے آیا، منو تو جیلے کر لے۔ او دکاندار جواب دیں دے، او یہ تے بابے دی گل نہیں چل دی، حکومت دی مور چل دی ہے۔ حضرات جب تک پاکستان روے گا اے دے در و دیوار رہن گے، بابے دے نا دا سکہ حکومت دی مور چلے گی، جدے اتے حکومت دی مور ہوئے او سکہ چل دے، او دین دے وچ جیڑا اپنے باپ دی، اپنے دادے دی، اپنے پردادے دی، اپنے مولوی دی یا اپنے امام دی کسے دی گل چلائے گا او دی قبول نہیں ہوئے گی، جہنم میں جائے گا۔ دعا کر اللہ سانو اپنے اباؤ اجداد دی رسمہ کولو بچا کے دین تے چلائے۔ ہن منو دسو دین دے چلن واسطے سانو باپ دادے دے رسم و رواج دی لوڑ، بلکہ کدے طریقے تے چلنا نبی دے طریقہ نبی دا ہووے، حکم اللہ دا ہووے تے عمل کرن دا طریقہ صحابہ دا ہووے، اللہ دا حکم من کے نبی دی اتباع فرما برداری کرانگے تے اللہ صحابہ دے نال جنت وچ داخلہ عطا کرے گا۔ فرما برداری اطاعت۔ ایک صحابی آیا مسجد نبوی وچ، رنگ دا کالا، اے رنگ کنے بنائے نے؟ جدا عقیدہ وہ بولے کنے؟ آکے عرض کی تھی آقا میرا کتے نکاح کر دیو، میری شادی کر دیو۔ آقا علیہ السلام نے فرمایا فلاں محلہ فلاں کارے اتے جا کے دست دے، انہاں نال جا کے گل کر۔ صحابی پہنچیا، جا کے دروازہ کھٹکھٹایا، بندہ باہر آیا، دوسرا صحابی پوچھیا بھائی کدھر آیا ہے؟ عرض کی تھی کہ منو آقا علیہ السلام نے فلاں کم واسطے کلے ہے۔ لاہوریو اکثر عورتان دی عادت ہوندی ہے کہ باہروں دروازہ کھٹکے نا، اگر خامد یا پرا یا پتر باہر جا کے آن والے نو ملے تے 2 منٹ کھلو جائے، کر دیا نو بے چینی محسوس ہوندی ہے، مگر آ کے گل سن دیا نے۔ اس صحابی نے آکھیا کہ منو آقا علیہ السلام نے کلے ہے، اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو۔ اینی گل کی نا تے خامد گل سن کے اندر آیا اپنی بیوی کو، آکھیا نہیں گھر والیے اس طرح ایک بندہ آیا ہے، اینا غریب گھر وچ ڈنگ آٹے دا بھی نہیں، رنگ دا کال ہے، بڑا غریب ہے۔ انہیں یہ گل کیتی ہے کہ منو آقا نے کلے ہے، اپنی بیٹی دا رشتہ دے دیو۔ تے بیوی اگو گل کر دیئے
اے میرے سر دے تاج رنگ دا کالا تے غریب ہے اے ساڈا وچ عذر ہوندا ہے باقی گل تے ٹھیک ہے بیٹی بچی انہاں دی گل سن دی ہے پئی اندر باہر آ کے کہن لگی اے میری ماں میرے باپ جدو نبی دا آرڈر آ جائے پھر رنگ تے غریبی ویکھی جاندی اے تسی عذر نہ لے آؤ جے میرے آقا نے بھیجی ہے سرے تسلیم خم میں نبی دے فرمان دے اگے اپنی گردن چکانیاں باپ نے بیٹی دی یہ گل سنی بیوی نو کہن لگا ساڑی بھی نجات دے ویچے اسی نبی دے حکم دے سامنے اپنی گردن چکائیے تے بیٹی دا نکاح کر دئیے حضرات لاہور دے بسنے والوں اللہ دی عزت دی قسم اٹھا کے پھر کہنا جدو پیغمبر علیہ السلام دی فرما برداری کرانگے اطاعت کرانگے اتباع کرانگے اللہ سانو دنیا بھی دے گا تے آخرت بھی بہتر دے گا جی کردہ لینو اللہ سارے انو نبی دا گوان دے تے صحابہ دا ساتھ دے آوازوں دیئے والا ہدیناہم صراطم مستقیما ومن یطیع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا اللہ انہوں چون بندیاں دا ساتھ عطا کرنگے ایک نبی دا ایک صحابی دا ایک شہید دا چوتھا اولیاء الرحمن دا وحسن اولئک رفیقا اللہ سانو دنیا آخرت دے اندر اللہ کامیابی نصیب کر دے تے یارو آخری گل کر لگا ایمان زیادہ ہو جائے گا اور انشاءاللہ دل کرے گا نبی دی فرما برداری کرنو جدو سجے اتوے چامال نامہ ملیا پھر گلو سجے اتوے چامال نامہ نیکیاں دا ود جانا نبی دی شفاعت دا مل جانا حوض کوثر دا پانی مل جانا جنت دا داخلہ ملنا اے دے علاوہ ہر جنتی دے اتے 5 انعام ہونگے او کیڑے کیڑے قد جڑا آدم علیہ السلام دے قد جنہ لمبا ہوئے گا انہاں دا قد کنہ سی 60 ہاتھ ہاتھ کنو گنیا جاندہ ہے انگلہ تو لے کے کونی تک 60 ہاتھ یعنی 90 فٹ قد ہوئے گا ہر جنتی دا ایک انعام دوسرا انعام اے ہوئے گا جوانی 33 سالہ دی عیسیٰ علیہ السلام دے مطابق ہوئے گی ہر جنتی 33 سال دا جوان ہوئے گا تیسرا انعام او دی آواز داود علیہ السلام دی آواز جیسی ہوئے ایک وری پھر آکھو اس تو ود گل دسن لگا داود علیہ السلام دی آواز اتنی پیاری سہانی سی جدو
زبور دی تلاوت کر دے فضا وچ اڑ دے پرندے رک جاندے اوتے فضا چے جم جاندے کنی گلاں ہویاں تانوں تے ایتھے ہی بھلیکھا لگ گیا کوئی دو آندے نے کئی تین آندے نے کنیاں ہویاں قد آدم علیہ السلام دا جوانی عیسیٰ علیہ السلام دی تے داؤد آواز کی دی سارے بولو آواز داؤد علیہ السلام دی لاہوریوں چوتھی گل حسن یوسف علیہ السلام دا اینا چون تو ود دسا پنجوی اخلاق آمنہ دے لال دا جدہ دل کر دے اللہ جنت ویچے ساریاں چیزاں دے وے او ذرا درد دلن کوے اللہ سانو نبی دی پکی سچی محبت اور اتباع فرما برداری اطاعت کرندی توفیق عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین